پتہ نہیں بال کیہڑے پاسے وگ گئے نیں۔ تے گھر انہاں نوں آرام نہیں آندا، ایڈا کوئی ذلیل کیتا نا، بندہ دکان تے گھلیا کوئی سرف منگوا لوے آ۔ میرا نا مسیر آیا بیٹھا ہے۔ تے مسیر نوں کی کراں؟ چماں چٹاں؟ ہیں؟ مسیر نوں کی کراں؟ چمے چٹاں؟ ہاں۔ میں تیری جیب چھک کے نا چھری پھیر چھڑنی۔ روٹی پکا کے باہر لے آ۔ ہور توں کر ای کی سکدا ہے؟ ونج انہاں نوں موئے تروٹی آ، انہاں نوں ونج توں ہوٹل توں کھوا لا، میرے کول ہن نہیں پکدیاں۔ ہاں۔ آ کی کریندی؟ میں کپڑے دھوندی پئی آں۔ ہیں؟ تیرا درود دیندی پئی آں، کپڑے دھوندی پئی آں۔ میرا درود دیندی پئی آں، کپڑے دھوندی پئی آں، درود تاں ختم تے دی پھر۔ انھا ہے نا، اکھیں ہے نہیں؟ ہیں؟ یا انھا ہے؟ اے ویکھ، کپڑے دھوندی پئی آں۔ تیری نا اوئے زبان بڑی چلدی پئی ہے۔ چھوڑ، کجھ کر تاں سکدا نہیں ہو، صرف بوتل ہی پی سکدا ہے۔ 24 گھنٹے منہ نوں لائی ہوندی، گھر دا کوئی پتہ ہوندا ہی؟ مار مار کے میں دے کر دیساں۔ کر ای ہور کی سکنا؟ یا مار سکنا یا جھڑک سکنا، ہور توں کر ای کی سکنا ہے؟ کی کر سکنا؟ روٹیاں توں نہ کریندی پئی۔ میرے کول ہن کوئی نہیں پکنی۔ اوتھوں ونج تے ہوٹل کولوں لے کے کھوا لا اپنے مسیراں پتریراں نوں، جیہڑے مرضی آ آون۔ نورو، نورو بن، میں تینوں پرنا کے، میں تیرا نا۔ پرنی کے آیا، موئے تے نہ آکھیں، کوئی نوکری کیتی رکھ سکے۔ کر نا۔ میں تیرا ککھ نہ۔ کلو۔ میں جس ویلے آکھاں نا، توں کر پکا۔ ایں گلاب دے پھل طرح ہو گئے گا۔ ٹھیک ہے؟ اے ہو لیا، ہن نہیں ہویندا۔ اچھا۔ تے کوئی نہیں ہوونا میں۔ ہاں۔ اس پھل نوں نا، ہاں، میں تلی تے رکھ کے نا، توں ہور کر، اچھا۔ توں ہور کر کی سکدا، ایہو کجھ ہی کر سکدا ہے۔ جدوں میں پرنا کے لایا ہوندا ای، اوہ دو ترے دیہاڑے سکھ منہ کر۔ توں کیہڑے سکھ دتے نہیں؟ تیرے کول شراب دی بو آندی پئی ہے۔ اپنے کول آندی پئی ہے، اپنے کول آندی پئی ہے۔ بو دے مارے ہویا۔ میرے کول آندی پئی؟ اس وقت کپڑے چا تے نال آ۔ ہاں؟ قندیل آ۔ پانی والا سٹو۔ سنا پانی۔ چل، پکا کے لایا۔ میریاں پکیاں اج نہ کھاسیں۔ ہاں، ہیں؟ میں پکا کے تینوں کھوالنا، میریاں پکیاں نہ کھاسیں۔ او توں ہوٹلاں توں ونج کھا۔ مسیر۔ شالا چٹ ہو ونجے۔ میرے ماں پیو پتہ نہیں ایہدے چ کی ویکھیا ہائی تے میرے نال، میری شادی ایہدے نال کر چھوڑیاں نے۔ ایہدے نال تاں کہیں پکھی واس نوں دے چھوڑنا، او بہتر آہی۔ لگ جاسی، لا کے اندر رکھ لے۔ نورو، کل کپڑے تے استری کریں۔ کیوں؟ میں تلوال جاؤں۔ کیوں تے کی کرن جاؤں؟ بس او چھوہراں نوں ملن تے چھوہراں نوں شک پوندا۔ نہیں، شک نہیں پوندا۔ ہور؟ میری گل سن، میں اے پیا آہدی آں بھئی ہلتی توں کل وی گیا ہے۔ اچھا۔ پرسوں وی گیا ہے۔ ہاں۔ اس توں اگے دن وی گیا، بھئی جی نہیں تیرے نکے نکے چکر ہے نا، دی کی وجہ ہے؟ دماغ کیوں خراب ہویا کھڑے؟ میرا تے دماغ کوئی اے مڑ کی ہے جے وگ گیا؟ جس ویلے کم، ایک منٹ ٹھہر جا، ٹھہر، ایک منٹ۔ جس ویلے میں کم تے جانا۔ ہاں۔ اس وقت 15، 15، 20، 20 دن پائے جاندے نے۔ ہاں۔ کدی سنے بھئی کم چھڈ کے تلوال گیا ہوئے؟ نہیں۔ ہن جو کم نہیں، تے اس کول جھٹ وگ جانا۔ ہلا کم نہیں تے میں وی کوئی نہیں۔ سر دوپہر ہے، اے ذہن چ رکھ۔ توں تے گھر کون میں اس کول پیشی آ گیا۔ ہاں۔ پیشی توں شام تک، اور صبح سے گئے رات تک، ہاں۔ ساری رات وی رہیا۔ ہاں۔ ہن جاون دے چا، اک منہ ویکھ ویکھ کے بندہ اک ہی جاندا ہے۔ ہلا اک منہ ویکھ ویکھ کے اک جاندا ہے۔ ہاں جی، روز تو اٹھینا ہے توں۔ میرا منہ ویہنا ہے، کھاندا پیندا ہے، باہر پورے او تیرے منہ دی گل نہیں کیتی، میں مکان دی گل کیتی ہے، گھر دی گل کیتی، بیٹھیاں بیٹھیاں بندہ قید وچ محسوس توبہ میری آ۔ او کیڑا کنجر ہے جیڑا اپنا گھر توں تنگ ہوندا ہے؟ محل ہووے نا محل، ہاں۔ تے وچ حوراں ودیاں ہوئیاں ہن۔ ہاں۔ تے سال توں بندہ رہندا پیا ہووے، او دا جنگل ول جاون کن دل کر پوندا، انسان دی فطرت ہے۔ توں میں جاون دے۔ اے بھیڑا تینوں عزت دتی ہے؟ تے لاہ چھڈ عزت۔ تے میں تے احسان کرے تے پچھدا پیا۔ آ کہ تے نہیں عزت دتی، تیرا حق دسدے ہی کوئی نوں تے بھاگ جاندے نے۔ حق جیڑا ہے نا مرد دا رن نوں عزت دیونا، تے میں نہ عزت نہ سنائی کر تینوں جو عزت دتی۔ تیرا نکاح ہے، چل تیرا حق نہ بندا مینوں عزت دیونا۔ یا توں پورے زمانے اگے مینوں پیا، اے تینوں عزت دتی، اے گل کیتی ہے۔ جیڑا تینوں پچھ کے جانا۔ پہلے دس، پیو کول بندہ پچھ کے جاوے، ماں کول پچھ کے جاوے۔ تے رن دا پہلے حق بندا، رن کول پچھ کے جانا چاہیدا۔ رن نوں ہمیشہ دس کے جاونا چاہیدا ہے۔ میں ایہو تینوں عزت دتی ہے جیڑا پچھ کے جاندا پیا۔ میں تے احسان نوں کریندا پیا۔ میں نہ کالے کپڑے استری کر، میں انہاں نال۔ گل سن، سبزی تے آن دے، نہیں تاں میں آپ وگ جانا سبزی لین۔ اوئے آ لو بھئی ہن سر دوپہری آپ تے اودوں کھا لیسی، مینوں بھکھ لگ رہا واجد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے خالی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تے ایہدے واجد تے نہیں آیا؟ مینوں گھروں آکھ کے نکلیا کہ میں تلو ول جاندا پیا۔ پتہ نہیں میری بھین، مینوں تاں نہ تلو دی سمجھ آندی تے نہ تیرے گھر وال دی سمجھ آندی۔ روز دھکے آندے، کدی مسیر تے کدی پتریر تے کدی ملویر، سمجھ ہی کوئی نہیں لگدی پئی بھئی ایہہ بندہ کی کرو اے میرے نال۔ میں تاں ہن اوہنوں صاف جواب دتا ہے، جیہڑا کوئی کھاون تنن آوے نا، اوہنوں ہوٹلاں توں کھوا، میرے کول نہیں پکیاں پکدیاں روٹیاں تے نہ میں میریاں پکیاں ہن کھاسیں توں۔ میری بھین، او تے تیری گل ٹھیک ہے، توں اپنے گھر والے نوں ولدا دتا بھئی او توں باہروں کھا یا گھروں کھا، او تہاڈے گھر دا مسئلہ۔ میں پتہ کرن آئی اپنے گھر والے دا۔ تیرے گھر والے میرے گھر والے نوں وگڑا سٹیا۔ او سبزی نہیں آن کے دتی، اس آکھیا پہلے تلو دی گل سننی ہے میں۔ توں اپنے گھر والے نوں گھر رسا پا کے رکھ نا، اورا نہ آوے۔ او بندہ ہے، کتا نہیں جے رسا پاونا ہے۔ سمجھ آئی؟ ہاں۔ ایڈی اتنا ہووے نا تاں گھر بیٹھا رہوے، اورا نہ منہ کرے۔ تے جس ٹائم تیرے بوہے تے آوندا تاں توں آکھیا کر میرے بوہے تے نہ آیا کر۔ میرے متھے جے دے لگ گیا نا، اس نے ویکھیں میں کی حشر کرینی آں۔ اے گھر نہیں تیرے، ایدے نہیں آیا، مڑ گیا کدے؟ کلوکا میرا گھر والا ہی غائب ہے۔ اللہ۔ او وی کوئی نہیں گھر آ وڑیا۔ پتہ نہیں، میرا گھر والا تے روزانہ شامی آ جاندا ہے، بھاویں جدے وی ہووے۔ پر تیرے گھر والے دا مینوں نہیں پتہ، میں کدی نہیں خبر رکھی۔ اگر میرا گھر والا میری بھین ایدے آوے، میرے ولوں اجازت ہی، بے شک دھکے دے کے اوہنوں کڈھ سٹیں۔ دھکے کی؟ ہن ویکھیں میں انہاں دے حشر کی کرینی آں۔ جیہڑا دل ہی میرا تاں مویا مردود کلوکا غائب ہویا، اجے تک اوہنوں ایہہ نہیں پتہ میری رن موئی ہے، جیندی ہے، گھر کی کھادا سو، کی کیتا سو، اوہنوں ایہہ ہوش کوئی نہیں ہوندی۔ او آہندا ہے، میری رن، میری رن۔ جس ٹائم آمسی نشے دی حالت وچ گھر وڑ آمسی۔ نہیں، توں مینوں دھمکیاں دے کے ویسی، میں تیرے دو پیر لتاں وڈھ چھوڑنیاں، تیرے ہتھ وڈھ چھوڑنے، توں روٹی نہ پکا کے دتی، ایہہ کرنا ہے، وہ کرنا، تیرے ساہ چھک لونا۔ آکڑ اتوں مفت دی۔ بہوں اوکھی ہے میری بھین، تیریاں گلاں سن کے نا احساس ہویا کہ واقعی بہوں اوکھی۔ ایہو جیہے شرابی گھر والے نال تے بٹو گزارا ہوندا ہی نہیں، کدے منہ کر جا۔ میری بھین، میرا ہن ہوندا ہی کوئی نہیں۔ بس میرا جیہڑے کوئی وس پیا نا، اے مگروں لوے، آپے نوں سنبھال لین۔ ایہدے ماں پیو تے ایہدے پیکے بیٹھے۔ ٹھیک ہو گیا۔ جے آوے میرا گھر والا تے میری بھین انہاں کی گھر جا گا، تیری رن آئی ہن دسی والا۔ ٹھیک ہے۔ ہاں۔ پورا بھجی ہے، کوئی کتا ہے میرا گھر والا۔ تے او بھیڑا ہے جیہڑا بہہ کے شراب پیندا ہے۔ بھائی گھر رسے نال بنھ رکھ موئے مردود نوں۔ یاد نہ آ، اوئے اساں تینوں مسیں بھلایا اے۔ اوئے اساں تینوں مسیں بھلایا اے۔ توں چا نئیں وت حال ونجایا اے، اکھیاں نوں روون تے لایا اے۔ توں چا نئیں وت حال ونجایا اے، اکھیاں نوں روون تے لایا اے۔ اگے وی اودرا مار مکایا اے، نہ تڑپاویں، یاد نہ آ۔ اوئے اساں تینوں مسیں بھلایا اے۔ پارا اوہدا اوئے روونا ہی ہے۔ تینوں مسیں بھلا۔ تیرے گھر دی دا۔ ہیں؟ گھر گیا تے کڑپی بیٹھی آ۔ میرے نال وی شروع ہو گئی۔ مینوں آکھیا سو ممو کی ڈاریاں لونا ای۔ اوتھے جاندا پیا تے تیری آواز سنی، میں کہا، ایدے۔ گل اے پھپھیرو، زندگی انجوائے۔ شیشہ؟ زندگی انجوائے، اے موج مستی، کوئل، کوئل، کوئل پاسیاں تے بولدی۔ ہن توں تاں انجوائے کیتی بیٹھا۔ مینوں وی کراویں تاں گل ہے نا۔ بھرجائی تیری آہندی آ، اوتھے کی دبیا ہویا تینوں لبھیا اے؟ نت ٹرے ہوئے ہونا۔ ہاف بنا گیا۔ پی۔ مائی آئے۔ مائی چھڈو۔ بہوں سخت ہے۔ کوئی ہٹیاں تے رس ماہیا، اے جدوں پی لیسیں، اوئے اوسی زندگی دی چس ماہیا۔ کوڑی بہوں۔ ہاں۔ چل ٹیشن تے رکشے والیا، اج میڈے ماہی آونا اے۔ چل ٹیشن تے رکشے والیا، اج میڈے ماہی آونا اے۔ اللہ خیر کریسی آوے ماہیا، اج میڈے ماہیا آونا اے، اج میڈے ماہیا آونا اے، چل ٹیشن تے رکشے والیا جاونا اے۔ میرے کول نا موبائل فون ہے۔ میں سنی رکھساں جیہڑی شے سننی ہوئی، ایتھے وچ دارو پا۔ اے نا، ہن 5 منٹ ٹھہر کے۔ توں۔ توں میرا وی بیلی، اوہدا وی بیلی، اوہدا وی بیلی، اوہدا وی بیلی۔ تے توں ہر دا بیلی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تے میں ہکو تیاں دا بیلی۔ واہ واہ، واہ۔ اے کیہڑا یار بلپا۔ واہ واہ۔ اگاں۔ اوئے، ڈنگ تھوڑے تھوڑے مینوں کیتے کر۔ میری منت چا من توں سپا۔ جیہڑے ہتھ تے توں ہن لگا وتدا ہیں، اوئے سنگت تے کروں اے کھپا۔ کیہڑا دوہڑا؟ اے یار نا، سنیا نکیا جا، ہن نا۔ پرسوں وی توں مینوں آ دا کرا لیا۔ ایں کرو، تیری شوانی جیہڑے حساب وچ وجی ہے نا، اس تے اک ایسے گلنے کوئی نہ پکا کے۔ ہن جیہڑی پی رہی ہے نا، ہاں۔ پی رہی ہے، ہن نہ منگیں۔ چھڈیا، اس کان ہے۔ اوئے، او کجھ کھاون دی منگا۔ او کیہڑا؟ او کیہڑا؟ مر کتے گیا تے کیہڑی کھوڈے چ وڑ گیا، تروٹم ہویا نہ ہویا۔ خیر تے، سر دوپہری نکلی ونی۔ میں ماجے نوں ڈھونڈدی ودی آں، پتہ نہیں گیا کدے ہے۔ میں سب دوں ڈھونڈی کھلی آں، میں کدے کدائیوں سی۔ ایدے باغ ول وی کوئی نہیں۔ کوئی نہیں، اس پاسے تے لگیا ہی کوئی نہیں۔ میں آپ کوئی نہیں ٹکریا، کدے کم جاونا اس تے۔ کدے کم جاونا؟ تلو وال جاونا۔ تے تلو وال تے اوہ نکلیا، میں تلو دے گھر گئی آں، تلو دے گھر نکلے ہون کدے باہر وی ہیں۔ تلو دے نالوں کدے باہر نکلے؟ باہر نکلے ہو۔ تینوں پتہ ہے، پکا پتہ ہے؟ او چھوہر چھتر ٹرن پھرن۔ چنگا، چھوہر چھتر بھی گھر دا ہن خیال کوئی نہیں۔ میں انہاں کمی سبزی آن کے دے، تے اوہدے مگر میں نکلی آں، اکھیں میں جھمکدے او غائب ہو گیا بندہ۔ پتہ نہیں سپ ہے کہ کی ہے او۔ تیتھوں تنگ تاں نہیں ہویا ودا؟ میتھوں تنگ نہیں، تے نہ میں اس توں تنگ۔ اللہ دا شکر ہے، ساڈا گھر بار بالکل ٹھیک ہے، اسی خوش رہنے۔ بس نکی موٹی لڑائی ہو جاندی، او وی سبزی دی وجہ توں۔ اج ہوئی ساڈی لڑائی، کدی نوں ہوئی۔ اے توں تھوڑی جہی لڑائی ودھا چھڈ۔ کیوں ودھاواں؟ کیہڑی وجہ توں ودھاواں؟ کوئی فائدہ میرا وی ہو جائے۔ تیرا کی فائدہ ہوسی؟ تیرا کی فائدہ ہوسی؟ آؤ چلو۔ سر تے کر کے ٹری کرو۔ بندے نوں وچ بے ایمان ہی ودے ہوئے۔ ویہدی پئی اے جیہڑے اک بے ایمان ہے۔ میں اپنی گل نہیں کردا پیا۔ اگے جا ویکھ کدے جلو بدائی پر۔ واجد، روٹی آ، توں اج گھر آ رہیا، اج میں تینوں دسے۔ تلو، او تلو۔ کی گل ہے؟ ہیں؟ او کھوا کھل گئی۔ کتنوں پیسہ لایا؟ اچھا۔ کشا کھاون دی لایا۔ شکر ہے، موبائل کسے نوں چایا؟ پھر گچ نہ ہووے تاں کہ کشا لایا۔ کھاون دی کشا لایا؟ تے جیہڑا دوپہری عرشہ کھادی گئی۔ کس وقت؟ میں تینوں بوڑ کے کڈھنی ہے، گچ ہی نہ ہووے تاں۔ ایندا مطلب ہے بھئی توں انج شراب دے نشے چ ہویا، بھئی تینوں یاد ہی کشا نہیں۔ توں بریانی مانجی، توں کڑاہی مانجی۔ کس وقت؟ نشہ لاہ کے اپنا۔ او تاں لہہ گیا ہے۔ مڑ توں آکھیا کسٹرڈ بنوا، میں او بنوا کے لیاندا۔ اچھا، میں ڈٹھا رہیا تے توں ٹریا وتیا ہیں؟ ٹریا نہیں وتیا، توں کھا کے ستا ہے۔ میں چگا لاؤن، پتہ نہیں کون ہے۔ ہیلو، ہاں جی۔ او بھائی، بھانڈے تاں لے گیا چا کے، کتنے پیسے؟ 6500۔ چلو میں آ کے دینا، نہ پریشان ہو بھائی، میں آ کے دینا۔ کیہڑی شے؟ 6500 روپے دی ہر شے کھادی اے ایتھے۔ بھانڈے چا کے چھور لے گیا۔ کیہڑی شے کھادی؟ او کی کھادا میں؟ بریانی تاں کھادی اے، گوشت کھادا ای، کسٹرڈ کھادا ای۔ چگالا کدے ویٹے ہویا اے؟ کدے؟ گاچا، نشے چ ایں تاں ٹھیک۔ نشے دے وچ کدے ای تاں میرے پلاس لگدی ٹپدی اے۔ اتاں کی سارا نشہ ای تاں توڑ چھڈیا کھاندی۔ توں پلاس دا دس کے تے میرا نشہ غرق کر سٹیا۔ اج توں بعد نا، میں بڑا تیرا۔ ایہہ جیہا تاں گھر وی کدی نہ کھادا ہوسی۔ کدن کھادا اے؟ ہاں۔ ڈھڈ چ مڑ کا شے وی نہیں لگدی۔ او یار، نشے دے وچ کھادیاں پیتیاں کا شے نہیں۔ نہیں، مڑ ڈھڈ چ تاں ہونا ہی آ نا، چلو اونج سر مری ہوئی آ۔ او گاچا، نشے دے وچ نہیں پتہ۔ ایدوں لگ، ایدوں۔ اوئے آ کول، ایدوں لگ۔ توں جا بھئی، میں تے پلاس لگے۔ ایہہ کی ٹائم کھوایا سا؟ جیہڑی تاں ویندیاں نیں، کج کے نوں ویندی، میں نا نہیں، کج کے گیا کرو۔ پکائی اے روٹی؟ کی؟ روٹی پکائی؟ روٹی دا وی کیہڑا ٹائم اے؟ آکھے روٹی پکائی، کدے آئے؟ تلو ول گیا؟ میں تلو دے گھر گئی آں۔ اوہدی رن آکھیا کہ میرے ول کوئی نہیں آیا۔ مڑ میں تینوں باہروں ڈھونڈ ڈھونڈ کے آنڈ گوانڈ باغ تائیں تینوں میں ڈھونڈن گئی۔ 5 گھنٹے ہو گئے تینوں غائب ہوئے، توں کیہڑی گوٹھے چ وڑیا ہویا ایں؟ خدا دا ناں۔ کی خدا دا ناں؟ ایویں نہ جھولی رکھیا کر۔ شکر اے۔ میں کوڑی آں؟ نورا صاحب کولوں پچھیں کہ میں تینوں کتھوں کتھوں ڈھونڈ کے آئی۔ نورا صاحب آ گئے چ پتہ۔ ہور توں کتھوں کتھوں میں تینوں پچھ کے آئی آں۔ آ جا من تے خدا دا ناں، یار گراں دے جی۔ ایڈی گندی بو۔ اچھا، آئے وقت وی میں ایتھے آونا۔ تے میری سوانی مینوں سنگھ کے تھکاں سٹ۔ توں اے چھڈو مینوں۔ آ گئی سمجھ؟ توں اے بہانے بنیندی ودی، ہن میرے منہ چوں بو پئی آندی۔ آندی پئی، توں بولدا پیا جیویں شراب پیتی ہوئی، ایڈی گندی بو اے۔ یا اللہ، میری توبہ۔ اتنی کوڑی ہے توں۔ آ کپڑا کدے ترکا نہیں، کہ کدے بیٹھا کادھ نال لگ کے بیٹھا رہیا۔ کادھ نال لگ کے بیٹھا رہیا اے؟ ڈیرے دے پچھاوڑے چھوتا۔ تے توں اوتھے کیوں لکا رہیا اے؟ تاش وی کھیڈے تے بندہ کھلی جگہ تے کھیڈ سکدا، کندھاں نال لک کے تیری اوئے چھاں ہے پچھاوڑے تے اوتھے بیٹھ کے۔ آ وے۔ کدوں مٹیاں لوا کے آیا؟ او کادھ نال لگ کے بیٹھا رہیا۔ کادھ نال لگ کے بیٹھا رہیا۔ دس کدے آ؟ توں نا ایتھے تھانیدار نہیں نہ بن۔ الوت مرساں۔ کھچ لو۔ ہل ٹھیک اے، ہن توں پچھنا ہی کونی بھئی کدے جاندا پیا تے کدے نوں جاندا پیا۔ روٹی نہیں تینوں میں گھروں ہن پکا کے دینی۔ جدے جانا اودوں ہی کھا کے۔ بھڑتھا بنا کے لیا۔ کوئی شے نہیں۔ میں تے پکا کے کھا کے بھانڈا وی دھو چھڈے ہوئے آ۔ ذلیل کیتا ہے نا، تے تنگ ہو گئی۔ نیلو، نی نیلو۔ حکم آ، بسم اللہ، آ گیا۔ گلے آن تیرے سلام۔ گل سن۔ مہمان خاص آئے دو۔ اک میرے مامے دا پتر اے۔ اچھا۔ دوآ میرا ملویر اے۔ ٹھیک اے؟ تیرا بھاویں اک میرے بابے دا پتر اے، اک پتریر اے۔ دوواں واسطے خاص کھانا پکا۔ بھاویں تیرے نانے دا پتر ہووے تے بھاویں تیرا ہووے ملویر تے بھاویں تیرا ہووے پھپھیر، بھاویں تیرے مامے دا پتر، جو مرضی ہو جاوے، ایڈا کسے نوں لے کے نہ آون دیویں، لے کے آویں۔ کیوں؟ میں تینوں آہندی پئی ہاں۔ ہیں؟ انہاں نوں میں چنگیاں لاونیاں نہیں تے تیرا ہی میں سر کوہ چھوڑنا ای۔ اک گانا سنیں۔ اج کھول دیاں گنگ میرا وے، ہا، کی مل لگنا اے تیرا وے۔ اے سارا کم ہنیرے دا، اے سارا کم ہنیرے دا، تینوں روکن والا کیہڑا وے؟ ہا، اج کھول دیاں گنگ میرا وے۔ اے، کھلوویں نا۔ کی مل لگنا اے تیرا۔ جیہڑے کم تے توں لگا ودا نا، تیرا اوویں ہی انگ انگ کھلیا ودا اے۔ کدی چیک کیتا ای اپنے آپ نوں؟ موئے، ہیں؟ صبح ٹائم نکلدا، شامی آ گھر وچ، دو دو دیہاڑے پہلی گل تاں ہن ہتھ نہ چائیں۔ ہاں، تے کی کریسیں توں؟ ہن ہتھ نہ چا۔ شالا توں ہوویں چٹ، کی کریسیں توں؟ ہاں؟ پانی نہ منگائیں۔ کی کریسیں توں؟ اچھا، گل سن۔ او نکر تے اسی بیٹھے آں، اوتھے پکا کے آساں لایا نے۔ بیٹھے رہون، اتھائیں بھکھ توں مر جاون، گل ہو جاون۔ نوراں دیاں پکیاں کچیاں کھاسن۔ تے ہن توں وی مٹھے نوراں نال ادا ہی جا۔ توں گھر کوئی نوں وساؤ۔ اجڑو اے توں نوراں، اجڑو اے۔ اجڑ جاواں تاں بہتر اے تیرے جیہے گھر والے نالوں۔ میں اجڑی ہوئی چنگی آں، مویا۔ میں اپنی سیلری وی لئی جانا۔ لے جا، مگروں لے۔ ٹھیک اے۔ توں آ کے پیراں تے ڈھاسیں۔ میں ہن تیرے پیراں تے ڈھاساں؟ میں تاں ایں مریساں، تیرے پیکے وی نہ سنجانسیں۔ ہن نہ ڈھاساں، نہ ڈھاساں تیرے پیراں تے، گول لویں شالا، توں مگروں لے چٹ تو میں۔ پیراں تے ڈھاسیں۔ کرتوت ای توں کریں تے پیراں تے نورو تیرے ڈھوے۔ آ چٹ ہوویں توں۔ ہاں، ٹھیک ہے۔ پی بابا پی، اللہ تہانوں اور رکھے، میں تاں کاہلی لتر لگے۔ میں تے میں اے بڑی پہلی واری تینوں لتر لدے۔ نورا صاحب۔ پہلا توڑ۔ او پی اگاں۔ ہالی پی مکا نوں تے نشہ تینوں پہلے چڑھ گیا۔ ہیلو، او سناوے نا، بڑا مزہ آیا، بڑا مزہ آیا، میں تاں صرف او سنن آیا۔ بابا بس، میں پورا، میں پورا، بابا پیو۔ او پی۔ او بھائی نہیں، او مہربانی تیری، میرا تاں پیو لڑدا ہے۔ او کجھ نہیں آہدا۔ او بھائی آ، میرا بابا، میں پور باش۔ او کجھ نہیں آہدا، پی۔ جلدی کر۔ اچھا، نورا صاحب، توں اے دسو، جدوں تسی سوانی مرد لڑے آئے، گل سن، جدوں تسی سوانی مرد لڑے آئے، توں جو گئے ہو گھر، اگاں کی ہویا؟ اگاں کی ہونا جو، میں وڑیا گھر، نہ میں اس بلایا ہے، نہ میں ان بلایا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بڑا مزہ آیا ہے، بڑا مزہ آیا ہے۔ واہ واہ، واہ واہ۔ کناں چوں نپ کے، ہاں، میں اونوں وچھایا۔ ہائے۔ بڑا مزہ آیا ہے۔ ہائے۔ بڑا مزہ آیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پائی توں لپ کے، ہاں، مینوں اکھیاں بدھایا۔ ہاں۔ بڑا مزہ آیا ہے۔ ہاں۔ بڑا مزہ آیا ہے۔ ہائے، نہ میں اونوں بلایا ہے، ہاں، نہ مینوں اس بلایا ہے۔ واہ واہ۔ بڑا مزہ آیا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ سائیں واہ۔ تیری اکھ دا جیڑا وی مے نوش رہسی، او زندگی توں کملا فراموش رہسی۔ ہائے۔ قیامت دا قائل ہاں جو ہر کوئی اٹھیسی، ہاں، جنوں توں پیوائی ہے، او بے ہوش رہسی۔ ہاں۔ بابا، بابا، بابا۔ ہاں بابا۔ کوکو۔ بابا۔ اے بابا۔ ہر کیا بھائی، شکر الحمدللہ۔ ہو گیا۔ بن گیا بابا۔ چلو۔ اینوں اٹھا نا بابا۔ یار مارو نو یار، کوئی روٹی دا کر یار۔ او بابا۔ کی نے اے؟ روٹی دا گراں منگا یار، کمال کرے نا۔ میں بوڑ کے کڈھنی اے چگل جئی نوں، تے روٹی دا گراں بلائی ہو۔ ہیں؟ او بہ جا، اٹھ۔ کی ہویا کی؟ تے اگے ہن نے کھادا۔ پھر گچی نہ ہوویں تاں میں 2 کلو مرغے دی کڑاہی بنوا لیاندی۔ نال ایڈا ڈونگا سیویاں دا۔ تے نال اس آکھیا بریانی آ۔ کھا دے کھادا۔ بھانڈے کدے؟ تو میرا سارا نشہ ہی لا چھڑنا۔ بھانڈے لے گیا چھور۔ گچ نہ ہوویں تاں پتہ نہ کون ہے۔ ہیلو؟ کتنے؟ 4500 بل بنیا۔ او بھانڈے تے چھور چا کے لے گیا۔ چلو بھائی، میں نا کل آونا ہے تے میں تہانوں دے دیساں۔ مہربانی بھائی، شکریہ۔ ٹپ وی دے دیساں، مہمان آن یار میرے آئے ہوئے۔ چلو ٹھیک ہے۔ یار، ساڈے ڈھڈ شے کائی۔ او تے میں چگالاں یا میں کوڑ پیا مرینا؟ اے ہوٹل والے دا نہ آیا فون۔ ارے، ایہہ کیہڑا طریقہ ہے یار؟ ایدوں چلو کھادا تے آیا تے دسیا اج وچ آیا۔ میں چگالاں؟ سارا نشہ میرا تساں تباہ کر چھڈیا۔ اٹھی ذرا سے وی۔ دفع ہو جاؤ پراں۔ اٹھی یار۔ یار، مہربانی کر، گھر چا فون کر یار، دو روٹیاں چا منگا۔ آ چھڈ یار۔ روٹیاں کیہڑی شے دی؟ اگلا جیہڑا تنیا نے۔ یار، ساتھوں رڑکیندا نہیں پیا تیرے۔ آ یار، آ رلے کلے نے تو میں تینوں پانی نمبر۔ پھر گچی نہ ہوویں تاں۔ ایہہ کیہڑا طریقہ ہے یار؟ توں کھادا کوکو؟ کھادا۔ بڑے تسی بن ٹھن کے آندے ہو بھئی اوتھوں جا کھاویے۔ ایڈی تاں میں چگل ہویا بھئی تہانوں میں کڑاہیاں بنا کے کھواواں۔ میرے گھر دی تاں دھپ تے چولہا نہیں رکھدی، تے نہ او بہندی۔ او مینوں انہاں گلاں توں سمجھیندی ہے۔ آہندی ہے، "چلو سیاݨا بن، سیاݨا بن۔" نالے بھائی میری اپنی بڑی لوڈی تے پیاری ہے۔ آ خالی پیٹ تاں روٹیاں، ہن پینیاں نیں سانوں گھروں سوٹیاں۔ سانوں انج دا ای اس چر جایا، ساڈے منہ وچ گرا وی نہ پایا۔ تیرے کول جی ککو پھرا آیا، ہک پھلکا چو گھروں چا منگایا۔ نال چار دی اڈلی چا منگاویں تے سانوں چا کھواویں، تیرا بھلا ہوسیا۔ او تلو تیرا ریڑھا ہوسیا، او تلو تیرا ریڑھا ہوسیا۔ کھاندے وی ہو تے بھونکدے وی ہو سے۔ بھونکدے نہیں پئے، کدوں؟ نکدے وی اتھوں جا کے ہو۔ او کون ہو؟ بھئی دسو، بس جے او زندگی چ کدی مل لے کے پیتی؟ او اوکھا ہووے، سوکھا ہووے، ہاں، سارے سنگیاں نوں سد کے لیندا۔ ہاں، انشاءاللہ دل کوئی نہ جاوے۔ کی بنیا، بنیا کی؟ ہاں۔ ساڈی سنی ای سہی۔ اسی بھکھ دا گیت بنائی ہم نے، تیرے کول آئے وے گراں روٹی دا کھا ہم نے۔ اے تاں میں ساجرے دی دس پئی ہوئی آ بھئی اوہدے تلو ول گئے ہن، اس کا نہیں کھوائی؟ کی اس کھواونا؟ بڑیا گل اے لمکائیندا۔ اس چ پہلے شراب پیوائی اے۔ ہاں۔ او جے اسی ٹن ہو گئے، ڈھہہ گئے ہاں۔ اٹھے آں، اساں کہیا یار بھکھ لگی کھلی۔ ابے کچھ کھوا۔ کھوا، اس آکھیا ہن نہیں کھادا۔ بریانی۔ کی اس آکھیا؟ ہاں، ہن نہیں کھادا۔ بریانی۔ بیٹھے ہاں، 5 منٹ کھا وی لے، کڑاہی وی آ گئی۔ تے دستی موبائل کڈھیا، ہیلو بھائی جان، بھانڈے تے چھور لے گیا، کتنا بل ہے؟ 6500۔ 4000۔ چپ۔ ایہو ڈرامہ اس میرے نال کیتا تے میں تاں سمجھیا بھئی ستا مویا بندہ اکو جیہا نشے دے وچ، ہاں، کچھ کھا پی لئی اس۔ میں آکھیا نشے تے چلو ہیٹھاں شاید ہوئی تے ایتھے تاں ہن کتے وچ بھونکدے پئے۔ او روٹیاں اوتھے بہو۔ تے دو روٹیاں وی تھانوں دینا، اچار ہن جڑنا نہیں۔ اوئے یار، دے جا کے سانوں دے سہی۔ ہاں، تے اس نال نا، ہن اونوں میں ٹکردا۔ آ گئی سمجھ؟ ہوندا وا تے ہن میں مکدا۔ اور آ میری گل۔ ٹھیک ہے؟ اوکے، اوکے۔ چلو، ہاں، میں لکڑی لے کے آیا۔ جیویں جیویں میں آکھاں، تساں ایویں آکھنا جی۔ بھلا سانوں پیار دے نشیاں تے لا کے، تے ہن ساڈا جانو نہیں بندا، تے ہن ساڈا جانو نہیں بندا۔ جانو نوں بندا۔ چنگے بھلے ہسے ساڈی زندگی ونڈا کے، تے ہن ساڈا جانو نہیں بندا، تے ہن ساڈا جانو نہیں بندا۔ عید ہووے، میلہ ہووے، ہووے کوئی شادی، بھلا ہر موقع اتے قسم خدا دی۔ ہائے، ہائے، ہائے۔ دوروں لنگھ وینا ایں توں نظراں چرا کے، تے ہن ساڈا جانو نہیں بندا۔ کی گویڑ آیا نے مینوں سدا۔ یار، کھا پی کے تیرے ولوں ہن بھو کھاندا ہے۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ میں کہ ہر ویلے جا کے نا، آئے بھائی منہ نوں لاؤ منہ۔ ہاں۔ پہلا پے کیتے اتوں آ۔ میں نا یقین کر جاؤ، کھاون پیون لگدیاں واسطے دے۔ دسے نوں دس۔ نہیں، نہیں۔ کڑاہیاں۔ دسیا۔ نہیں، آپ بھائی بریانی کھادی۔ 10 وجے توں ہے نا۔ ہائے، نہیں، ہائے۔ سانوں دسیا ویرا۔ میں خرچے توں کدی نہیں رہیا۔ نہیں، اک گل ہے۔ پہلا، پہلا۔ بہوں کوڑی ہے۔ پہلا ہے۔ پہلا توڑ ہے۔ لگے جاؤں۔ ہاں؟ ہور؟ اجے تے سر ہی بہہ گیا۔ او بھائی، لا لینا۔ صحیح خرچے توں سرفائیندا کاش ایسا کوئی سرفاو نہیں ہے۔ لیکن برابر کر، ایک برابر کر، برابر کر۔ دو پہلے او لوان، توں دو دو سی لیساں۔ اسی میں دو دو لائے۔ بڑا سرور ہے۔ ہیں؟ بڑا سرور۔ ایویں نا، نکا جیہا شاٹ میں بنا۔ ہاں، لاؤ نا جی۔ اے کیا؟ بس، انا للہ۔ بس کرو چا بابا۔ ایندے کن پھلکے پکواؤ۔ ہیں؟ ہاں، کٹا وی آیا پیا نے، بکرا وی آیا پیا نے۔ اس کھواونا ہے۔ تے اٹھی ویندے ہن اسی گھر جاؤں آئے۔ جاونا کوئی نہ یار۔ سبحان اللہ۔ گھر جاؤں آئے۔ یار، ایویں دسو، گھر کیویں جاؤ؟ کیوں؟ ہن سکون آیا ہے۔ دے دے کتے بھونکدے پئے نے، روٹی منگا۔ ایدوں آ خون وچ الوتھا وچ جیہڑا تو ککو نوں ماریا۔ میں ماریا؟ تیرے منہ دے وچ بوٹی گھتی ہے۔ تو الوتھا جاندا کیتا ہے۔ کائے بوٹی گھتی ہے، چکا۔ میں نہیں تیرے منہ بوٹی پائی۔ اک گل ہور تینوں پچھنی آ، تلو صحیح صحیح دسیں۔ ہاں؟ بکرا اگے کدی نہیں کھادا؟ آئے کھوا اس کی۔ ہاں؟ آئے کھوا، آئے کھوا اس۔ آئے تیرے ہتھ دھوائے ہن۔ آئے تیرے ہتھ تے سالانی سالن لگا۔ پانی ہے۔ او میرے ڈھڈ چوہیاں دوڑ لائی ہوئی ہے، تسی آئے اصل وچ نا جیہڑا پیک تو میں آن نہ آن ظالم۔ او یا کش کھادی نے نو ہضم کر سکے۔ ہاں۔ اگے مٹھا کدی نو کھادا؟ بڑا مانور اتوں کھلو، سمران اتوں کھلوتی رہی، اس آکھیا ایندے پرانے ہوندے۔ ایں ہتھ گھتی رکھیا، آئے کھوا، آئے کھوا کیتی رکھیا۔ ہتھ تیرے دھوتے نو۔ اٹھی وی۔ یار، اے دسو، انج وی کدی ہویا بھئی بندہ ستا پیا ہووے تے کھا لے ہر شے؟ بڑا ستا نو، توں جاگدیاں کھادا۔ میں کوئی نہ جاگدا، اے کیویں ہو سکدا؟ نہیں محسوس پیا ہوندا بھئی توں کوئی نو کھادا۔ کوئی نہیں کھادا۔ لکھ دی لعنت، اے سوی ایویں نہ سکھا کے ہوندے۔